جناب جتیاں تو وار دیواں خبیب نو تے اے وی گل وارا نہیں کہ میرے نبی دے پیر وچ کنڈا بھی لگ جائے اور تسی کہندے جے اے گل کہہ کے جان بچا لاں خبیب کہندہ ہوئے گا مکے والے ہو میرا عزم تے میرا ارادہ سن لو میرا عزم کی ہے او تنوار دیواں تے منوار دیواں اللہ میرے قائدی ازدانی شہید دی قبر تے کروڑا رحمتاں دی برکھا نازل فرمائے میرے قائد نے پڑھنا او تنوار دیواں تے منوار دیواں ایسے نبی تو وطنوار دیواں میں اولاد پینا بھائی وار دیواں سنے بیویاں باپ مائی وار دیواں او سردار جگ تو میں جگوار دیواں او دی جتی اتوں میں پگوار دیواں قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم وَأَزْوَاجُكُمْ وَعَشِيرَتُكُمْ وَأَمْوَالٌ اقْتَرَفْتُمُوهَا وَتِجَارَةٌ تَخْشَوْنَ كَسَادَهَا وَمَسَاكِنُ تَرْضَوْنَهَا أَحَبَّ إِلَيْكُمْ مِنَ اللَّهِ وَرَسُولِهِ وَجِهَادٍ فِي سَبِيلِهِ فَتَرَبَّصُوا حَتَّى يَأْتِيَ اللَّهُ بِأَمْرِهِ وَاللَّهُ لَا يَهْدِي الْقَوْمَ الْفَاسِقِينَ سامعین محترم مختصر حمد و صلاۃ دے بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی نے نام کیے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی ذرا بول کے رضی اللہ تعالی عنہ نبی پاک دے نال جا رہے نے آقا فرماندے نے عمر میرے نا کنی محبت ہے کنہ کو پیار ہے عمر کہندے نے سونیا ساری دنیا نالو ود کے منو تواڈے نا پیار ہے لیکن اپنی جان زیادہ عزیز ہے نبی پاک علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے عمر لا یؤمن احدکم حتی اکونا احب الیہ من والدہ و ولدہ والناس اجمعین فرمایا اونی دیر تک کوئی بندہ مومن نہیں ہو سکدا جنی دیر تک اپنے ماں باپ نالو ود کے بہناں تے بھائیاں نالو ود کے رشتہ داراں نالو ود کے مالو دولت نالو ود کے حتیٰ کہ اپنی جان نالو بڑھ کے میں محمد نہ پیار نہیں کردا بولو مومن ہو سکدا نہیں ہو سکدا نبی پاک نے مومن دی پہچان دس دیتی ہے لوگوں ساری دنیا پیچھے آمینہ دا لال سب تو پہلے بندے نو اپنی جان نالو ود کے بھی عزیز ہونا چاہیے اور ایسے بات نو رب العالمین نے بیان فرمایا اپنے قرآن اندر لو ذرا دو آیتاں پڑھ کے انشاءاللہ اپنی گل نو ختم کر دینا توجہ کریا جے قرآن سن کے سبحان اللہ کہندے جایا جے اور نبی پاک دا نام سن کے درود پڑھ دے جایا جے آواز آمدی ہے اللہ فرماندے نے کل ان کان آباؤکم اور کہہ دیو سبحان اللہ ایڈا بھی ککر نہیں پہن دیا کہ تسی بولو ہی نہ ذرا گج کے کہو سبحان اللہ
انشاءاللہ برادر عزیز دا تسی جاندار اور شاندار خطاب سننا ہے نہ تانوں بیدار کرنا ہے انشاءاللہ استاد جی دے حکم دے اللہ فرماندے نے کل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها وَتِجَارَةٌ تَخْشَوْنَ كَسَادَهَا وَمَسَاكِنُ تَرْضَوْنَهَا أَحَبَّ إِلَيْكُم مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ وَجِهَادٍ فِي سَبِيلِهِ فَتَرَبَّصُوا حَتَّى يَأْتِيَ اللَّهُ بِأَمْرِهِ واللہ لا یہدی القوم الفاسقین۔ ترجمہ سنے آجے اللہ فرماندے نے او دنیا جہان دے لوگو ایک پاسے آمینہ دلال ہووے ایک پاسے تواڈے ماں باپ ہوون ایک پاسے آمینہ دلال ہووے دوسرے پاسے تواڈے بیٹے تے بیٹیاں ہوون ایک پاسے آمینہ دلال ہووے دوسرے پاسے تواڈا کنبا قبیلہ تے برادری ہووے ایک پاسے آمینہ دلال ہووے دوسرے پاسے تواڈا مال و دولت ہووے ایک پاسے آمینہ دلال ہووے دوسرے پاسے تواڈیاں زمینہ مربع تجارتہ ہوون تے او دے رستے اللہ رسول دے آمینہ دا لال ہووے اور اللہ دے رستے اندر جہاد کرن دا موقع ہووے اور دنیا جہان دے لوگو تسی کس پاسے جاؤ گے تے جدو اے صحابہ نے آیت سنی تے صحابہ کہندے نے سونے بچے چھڑ دے آنگے ماپے قربان کر دے آنگے زنو فرزند قربان کر دے آنگے اپنے علاقے چھڑ دے آنگے سب کچھ قربان کر دے آنگے پر اسی تواڈا ساتھ نہیں چھڑ سکتے تواڈی محبت تو منہ نہیں موڑ سکتے تائیں تے رب العالمین نے جگہ جگہ تے صحابہ کرام دا تذکرہ کیتا ہے لہذا قرآن دا ایک اور مقام سنیں اللہ فرماندے نے والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم۔ کیتے اللہ اعلان کر رہے نے اینا صحابہ دیاں قربانیاں دا تذکرہ اینا دیاں داستانہ اپنے قرآن اندر اس طرح ذکر کر رہے نے اللہ فرمان دے نے ان اللہ اشترا من المؤمنین انفسہم و اموالہم بان لہم الجنت یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدن علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن۔ اللہ صحابہ کرام دا تذکرہ کر رہے نے اللہ فرماندے نے انہاں نے میں رب دے نال بیع و اشترا دا معاملہ طے کر لیا ہے کی مطلب سودا کر لیا ہے کس چیز دا سودا کیتا ہے فرمایا انہاں نے جانا بھی مینوں دے دیتیاں نے اپنا مال بھی میرے رستے اندر قربان کر دیتا ہے تے میں رب نے بدلے اندر انہاں نو اپنی جنت الاٹ کر چھڑی ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ آنا تو انو ایک گل سنا دے ماں پیغمبر علیہ السلام دا ایک یار ہے نام کی ہے حضرت خبیب رضی اللہ تعالی عنہ۔ مکے والے نے پکڑ لیا خبیب نو
تے مکے والے نے ارادہ بنا لیا خبیب نو سولی چاڑ دینا ہے، خبیب نو سولی دے دینا ہے۔ اس طرح انتظام ہو جاندے نے، سولی دا دن آ جاندہ، ٹائم آ جاندہ ہے، میرے خبیب نو لے آندہ جاندہ ہے۔ اس طرح خبیب نو بن دیتا جاندہ ہے تے مکے والے کہندے نے خبیب ایک کوئی جان ہے، جان چلی گئی دوبارہ نہیں ملے گی، اس طرح کرنا سانو خوش کرنے واسطے اینی گل کر دے کہ مینوں چھڑ دے وہ میری جگہ تے میرے محمد نو سولی چاڑ دے وہ۔ تو اللہ کے تینوں پتہ ہے اسی تیرے نبی نو پھڑ نہیں سکدے، سولی چاڑ نہیں سکدے، صرف سانو خوش کرنے واسطے کہہ دے خبیب تیری جان بچ جائے گی۔ خبیب کہندے نے مکے والے ہو کس طرح دیاں گلاں پہ کر دے جے، اے تے ایک جان ہے، اگر خبیب دے لولو دیاں بھی جانا بن جان، خبیب دے لولو دیاں بھی جانا بن جان، میں ایک ایک کر کے اپنے نبی دے جناب جتیاں تو وار دے وہاں خبیب نو تے اے وی گل وارا نہیں کہ میرے نبی دے پیر وچ کنڈا بھی لگ جائے۔ اور تُسی کہندے جے اے گل کہہ کے جان بچا لاں، خبیب کہندہ ہوئے گا مکے والے ہو میرا عزم تے میرا ارادہ سن لو، میرا عزم کی ہے او تنوار دیواں تے منوار دیواں۔ اللہ میرے قائدی ازدانی شہید دی قبر تے کروڑا رحمتاں دی برکھا نازل فرمائے۔ میرے قائد نے پڑھنا او تنوار دیواں تے منوار دیواں، ایسے نبی تو وطنوار دیواں، میں اولاد پینا بھائی وار دیواں، سنے بیویاں باپ مائی وار دیواں، او سردار جگ تو میں جگوار دیواں، او دی جتی اتوں میں پگوار دیواں، او سردار جگ تو میں جگوار دیواں، او دی جتی اتوں میں پگوار دیواں، مدینے دے چن تو میں چنوار دیواں، مدینے دے چن تو میں چنوار دیواں، چن نو می کر کے دکھنوار دیواں، مدینے دے پھل تو چمنوار دیواں، اتر نال مشک ختنوار دیواں، او حبیب خدا تو خدائی وار دیواں، حبیب خدا تو خدائی وار دیواں۔ تے گل سنے جے گل مکا دیواں، میرے خبیب نو اس طرح بن لیا جاندہ ہے، آخری وقت تے آخری سان ہے، نبی پاک دی محبت اندر جان پہ دیندے نے تے خبیب دی جان پہ نکل دی ہے، انہاں نے سولی تے لٹکا دیتا ہے، کوئی تیر مار دا ہے، کوئی برچھی مار دا ہے، کوئی نیزہ مار دا ہے، انگ انگ کٹیا جا رہے ہیں، تے میرے خبیب دے آخری جملے نے تے آخری سان ہے، تے میرے خبیب کہندے نے، میرے خبیب اللہ اکبر اللہ، خبیب رضی اللہ تعالی عنہ دے آخری جملے نے جان پہ نکل دی ہے، تے کہندے نے اے اللہ اپنے نبی تک میرا سلام پہنچا دے می، اپنے نبی تک میرا پیغام پہنچا دے می کہ میں تیری محبت اندر سونے اج قربان پہ آؤنا وا، سونے تواڈی محبت اندر اپنی جان پہ آ دینا وا، سونے میرے عزم ڈولے نہیں، میرے ارادے پختہ سن، میں اپنی جان قربان کر دیتی ہے، میں ڈگمگایا نہیں، میں پریشان نہیں ہویا، میرے خبیب جان دیندے نے تے کہندے نے تے صاحب دل ترجمہ کر گئے، اے اللہ نبی اپنے نو تو دیویں سنے آ میرا، مکہ
مکے والیاں سولی دیتا اج یار خبیب جو تیرا قصور کی ہے جرم کی ہے ایس جرم تھی پھائے لاون میں کیوں تیرے سنگ لائیاں تے کیوں میں ایکو رب پجندہ ایک سور خطائیاں پر سونے خبیب دی محبت ہے وے خبیب دے عزم پختہ نے میری محبت دا عالم ہے وے او نام تیرے تو اے محبوبہ خبیب کہہ رہی خبیب او نام تیرے تو اے محبوبہ لکھ ہوئے جندواراں کترا کترا قطرن میرا او کترا کترا قطرن میرا تے تدوی مول نہاراں تے تیرے میرے واسطے درس کیے او یاری لائیں خبیب جائیں او یاری لائیں خبیب جائیں او جند جاوے تے جاوے پر نانکس محبت اندر ہرگز ہرگز آوے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.